عمران اسی کا انتہائی ایمان افروز بیان سنیں۔ میرے امام دے دے ویلے سینے تے تیر لگے، آخری ویلا گھوڑے تو زمین والے آن لگے، آپ نے رو کے خیمیاں والے بیکھے آؤ، شمر کہن لگا صبح تا رویا ہو نہیں، حسین ہن کیوں پیا رونا ہے؟ فرمایا او ظالموں، اکبر نے ڈگ دیا میں نو آواز ماری، قاسم نے ڈگ دیا میں نو آواز ماری، عباس نے ڈگ دیا میں نو آواز ماری، اور لانتیوں میں کنو آواز دیواں میرے خیمے خالی کر چھوڑے جائیں۔ اس ویلے امام زمین والے آن لگے، پھر سارا بدن حسین سخیداؤں کہ تیران نوال کروتا۔ کربلا آیا کربلا دے میدان 18 سال دا اکبر بھی گیا تو 6 مہینے دا اصغر بھی گیا۔ نوجوانوں وہ جڑے پودے تے بوٹے نو 18 سال پانی دیتا ہوئے وہ بوٹا بھی وڈن نو دل نہیں کر تے جڑے علی اکبر نو 18 سال پھلے ہوئے ماما مر کے جوان کر دیاں مر کے جوان کر دیاں پر انہاں ماما تے پیو دے حوصلے تو صدقے جوان جنہ علی اکبر برگے شیر جوان محمد تو قربان کر دیتے تے 6 مہینے دے اصغر دی واری آئی تے حلقے چ تیر لگے۔ میرے امام نے زور دے نال تیر کڑیا، پتران دے منہ چم کے آئے جا کے چمو گے، اللہ سارے دے نصیبہ چ کرے، پر تیرے تے میرے پتر ایڈے لاڈ لیتے سونے تے نہیں جڑے حسین دے لاڈ لیتے سونے۔ میری ملت دے نوجوانوں گلاب دے پھل نالو نازک سید ہوئے تے حلقے چ تیر لگے۔ میرے امام نے پورا زور لگا کے جدو تیر کھچیا نا تے تیر دے نال ہی اصغر دے حلق دیاں رگاں بھی باہر آ گئیاں، آسمان دیاں ہوراں دیاں چیخاں نکل گئی۔ میرے امام دو پٹا سکینہ دا چہرے تے دیکھنا تے اصغر دی لاش جدو خیمے چ لے کے آئے، سکینہ دوڑ کے جا کے لاش پکڑی تے کدے دائیں جاوے تے کدے بائیں جاوے۔ امام بیک کے فرماتے نے سکینہ کی پہ کر رہی ہے؟ کہنے لگی بابا تسی پانی پلا کے لے آئے ہو نا تے آرام نال سو گئے، لوریاں پہ لینیاں کہ دے اٹھ کے روے نا۔ سکینہ کو اصغر کو پکڑ کے فرماتے نے سکینہ تیرا اصغر ہن کدی نہیں روے گا، کدی نہیں روے گا۔ میرے امام نے خیال آیا، متھا چم کے فرمان لگے اصغر پترا میں سویر دی کسے دی قبر نہیں بنا سکیا تے جاندہ جاندہ تیری قبر نہ بنا جاواں۔ اے لوگ وہ کسے دا کوئی مر جائے نا تے شام نو سارے پنڈ والے افسوس کرنا دینے، کوئی غریب تو غریب بھی مر جائے، 4 بندے جنازے نو کندھا دیتے آئی جاندے نے، حسین دے نال افسوس کرنے والا بھی کوئی نہیں تے او دے پتران دے نال جنازہ چکے لے کے جان والا بھی کوئی نہیں۔ 18 سال دے اکبر دی لاش بھی آپ چکی، 34 سال دے عباس دی لاش بھی آپ چکی، 6 مہینے دے اصغر دی لاش بھی آپ چکی تے مدینے والا منہ کر کے آکھیا سونے جڑے سواریاں تے بہ کے آ سکدے سن انہاں نوں میں سواریاں تے ٹوریا، جڑے پیدل آ سکدے سن انہاں نوں میں پیدل ٹوریا، آ جڑا پنگھوڑے چوں نہیں سی آ سکدا اب ایک میں گودی چ چک کے لے آ کے قربان کرا دیتا ہی، کچھ نہیں ہو رکھیا۔ کربلا دی تپتی ریت تے اصغر لٹا کے نا تے میرے امام نے تپتی ریت ایک نکی جی قبر بنائی، قبر بنا کے تے کدے قبر والے ویکھدے نے تے کدے اصغر والے ویکھدے نے تے قبر نو فرما دے نے قبر میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا، حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی، میں کلیجہ رکھ چلیا۔ میرے امام نے اصغر اٹھا کے قبر چ رکھیا، انہیں ڈی تپتی ریت اصغر دے چہرے تے پاون دا جی نہ کرے، اصغر دا متھا چم کے فرما دے نے بابا دیئے جانے قبر چ کلیا ڈر کے روئی نا، میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ آئے ہونا۔ میرے امام نے قبر بنائی، اٹھ کے جھولی جھاڑی تے مدینے والوے کے فرما دے نے نانا وعدے پورے ہو گئے، سونیا تو ایک قربان کیتا سی یا ویخ میں سارے قربان کر دیتے، سارے قربان کر دیتے۔ نوجوانوں میرے امام نے انج کر کے خیمے جو وکھیا کوئی مرد زین العابدین تو علاوہ نظری نہ آوے، وارو واری سارے ٹر گئے۔ نوجوانوں اچانک ایک عجیب شکل دا امام عالی مقام دے کل انسان آیا تے آ کے کہنے لگا حسین میں تیرے پتران دا غم بڑا بنایا۔ فرمایا تو کون ہے؟ کہنے لگا لاجوالا
میں انسان نہیں میں جنات دا سرداراں میرا نام ظفر جن فرمایا کدھر آئے ہیں کہنے لگا جنہاں تیرے نانے کو قرآن سن کے کلمہ پڑھیا سی میں انہاں جنہاں دی نسل چوہاں سنیا تیرے پتر مردے ویکھ کے جنات دیاں بھی چیخاں نکل گئیاں نے میں جنات دا نمائندہ بن کے آیا سونیا میں نو اینی طاقت اللہ دیتی ہے میں نہر فرات دے کنارے تے جا کے پانی نو کندہ لگاواں تے پوری نہر دا رخ تیرے خیمے وال موڑ دیواں تیرا اکبر تے ٹر گیا پر تیری سکینہ تے پانی پی لوے میرے امام نے پڑھ کے سینے لا کے فرمایا ظفر تیرا شکریہ پر جیدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لیاں نے نا او دے موڑیا تے میں کھیڑ دا رہا ہوں فرمایا تو تے کندے دی گل کرنا نا میں خیمے دے بار کھلو کے انگلی دا اشارہ کرانا تے پانی میرے خیمے دے وچوں گزر کے جاوے تے ظفر نے ہاتھ جوڑ کے عرض کی سونیا یہ طاقتاں اینیاں تے پتر پیاسے کی عمر والے نہیں آپ نے فرمایا میں مدینہ تو کربلا کوئی پانی پینا آیا فرمایا جب پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی تے ظفر جن نے ہاتھ جوڑ کے عرض کی سونیا پھر جاندہ نبی دی امت نو دس جا مدینہ تو کربلا کی کرن آیا سے سینے لا کے فرمان لگے جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رہے رسول پاک دی میں رواں یا نہ رواں گل رہے رسول پاک دی میاں صاحب نے دا ترجمہ جب فرمایا فرما دینے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا او بیٹھے من رضائی اے دنیا تو پیاسے ٹر گئے او دین دنی دے سائیں اے تین دن دے ترہائے سید ہویاں سب دیاں خوشک زبانہ پھر بھی ود اے جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانہ شیرپور والے ہو خورے آئی ویلا آئی دن سی 10 محرم تے شاہ جی خورے آئی ویلا سی جدو سامنے پتران دیا لاشا سجے پاسے ویران دیا لاشا کھبے پاسے بھانجے تے بتیجہ دیا لاشا تے پچھے غلامہ دیا لاشا گھر چے ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوندی او دے بیڑے 71 لاشاں دا ڈھیرے تے بیگانی ایک بھی نہیں سارے اپنے تے لاشاں دے ڈھیر چے کھلو کے آسمان والوے کے پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کراں لاشا دے ڈھیر تے کھلو کے پوچھ لینے راضی ہے کہ ہور دے تو آواز آئی تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دیا اللہ میں اکبر دیکھ کے بھی راضی ہوں میں اصغر دیکھ کے بھی راضی ہوں میں قاسم دیکھ کے بھی راضی ہوں میں عباس دیکھ کے بھی راضی ہوں میں انو محمد دیکھ کے بھی راضی ہوں میں حبیب ابن مظاہر دیکھ کے بھی راضی ہوں میں حر دیکھ کے بھی راضی ہوں وہب بن عبداللہ قلبی دیکھ کے بھی راضی ہوں عرض کی تھی اللہ دس تو راضی ہیں اللہ نے ارشاد فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا میری رضا پوچھن والے تو تے میرے نا تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نا تے مر جائے میں اوندے تے بھی راضی
تے راضی ہاں پر ہن جڑا تیرے نا تے مر جائے میں اودے تے بھی راضی ہاں ویکھو کربلا اندر کڈا کھیڈ حسین نے کھیڑے آئے لوکو جاناں دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لے آئے اکھے جڑی قیمت نانے دا دین بچے گا میں او قیمت دے کے بچاواں گا پر وعدہ کر قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دیویں میں آج جو منگے گا دیواں گا پر میرے نانے دا دین نہ ڈولے نوجوانوں میرے امام خیمے دے اندر آئے سارے انہوں ملے بی بی شہر بانو دے قریب آکے فرمان لگے شہر بانو تو ایران دے بادشاہ دی بیٹی تے شہزادی ہے میں مدینے دا شہزادہ تے میں کل کائنات دا شہزادہ تو ایران دی شہزادی تیرا نکاح میرے نال عمر فاروق نے پڑھایا تو میرے بچے دی ماں ہے میں تینوں اجازت دینا اپنے پتر زین العابدین نال لے ایران چلی جا ایران دے لوگ تیری قدر کریں آج میرے کل سوائے موت دے کچھ نہیں آج میں جنت پہ تقسیم کرنی شہربانوں نے عرض کی تھی لاجپالا ساری زندگی تیرے قدمہ چو گزری بچیاں دی ماں آخری ویلے جدا نہ کرو سونے آئے تھے ایک زین العابدین لکھاں بھی ہون تیری ظلف دے کنڈل تو بھار دے میں تے ایک ملک دی شہزادی تو تے کل کائنات دا شہزادہ سونے آخری ویلے اپنے قدمہ چی رکھے آجے سیدہ زینب دے سر سے ہاتھ رکھ کے فرمایا زینب میں چلے اپنے پردے دا خیال رکھی یاد رکھی تو زہرا دی بیٹی ہے سیدہ فرمان لگیاں چھونے جڑی ماں دا تو پتر ہے ماں بھی اسے ماں دی بیٹی ہیں تو کربلا دے میدان چنیزے تے قرآن پڑھ کے دس جائیں تو علی دا لالے میں پردہ کر کے دس جاواں گی میں زہرا دی دھیاں تیرا میرا وعدہ رہا جدو ممبران تے بیٹھ کے لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نا تے لوگ آکھن گے جے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر بھی کوئی نہیں لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے تے زینب دے پردے دے خطبے پڑھیا کرن گے ویرہ تو حوصلے نل جا زین العابدین نو ملے فرمایا اٹھ پترا میرے سینے نہ سینہ لگا اور میرے سینے جو فیض لے لے جڑا میں محمد دی زبان دے جو سے لے کے لے آسی قیامت تک ولی تیرے کو فیض لے بن گئے پترا آجا اور سینے جو فیض لے لے حضرت زین العابدین اٹھ کے دوڑ لگے اتھے جا کے خیمے دے دروازے چ ڈگ پے امام اٹھا کے لٹایا فرما کتھے چلے تے رو کے کہنے لگے ماں کتھے چلے جتھے میرا ویر اکبر ٹر گیا ہے ماں بھی چلے فرمایا پترا آج تیری واری کوئی نہیں میرے نانے دی نسل رب نے تیرے چ ٹور نہیں ہے تو نہیں جانا عرض کی تھی بابا جدو سارے اپنے سینے دے پھٹ وکھاون گے کوئی اپنی پسلیاں ٹوٹیاں وکھائے گا کوئی اپنے پیراں دی زنجیراں وکھائے گا میں قیامت نو نانے نو کی وکھاواں گا فرمایا تیری نشانی چھڑ چلے ہاں جدو سارے تیراں دے نشان وکھان گے تیرے پیراں چ زنجیراں پھنیاں نے پترا تو نانے نو زنجیراں دے نشان وکھا لیں میرے امام نے پتر نو سینے لایا آخری ویلے فیض دیتا ٹرن لگے نا تے سیدہ زینب نے ایک دستار لے آ کے تے ویر دے سر تے رکھی فرمایا جدو ویر ٹر دے نا تے بہنا سر تے دستاراں رکھ دیا نے بہنا کپڑے دے دیا نے تسی کدھر جانا ہوئے تے بہنا کپڑے استری کر کے پہنا دیا نے میرے امام ٹرن لگے تے بہن نے دستار دیتی جبہ امام حسن دا دیتا پٹکا امیر حمزہ دا دیتا تلوار مولا علی دی دیتی میرے امام نے فرمایا زینب جے دستار دینی صحیح تے کوئی نویں دیتی اے پرانی تو ہی دینی ہے فرما لگیاں پرانی نہیں اے او دستار جڑی بن کے نانا معراج کرن گیا سی امی نے سنبھال کے رکھی سی تے ماں نے آکھیا سی زینب جدو ویر دولا بن کے کربلا ول ٹرے اے دستار نانے دی سر تے رکھ دیویں رب کعبہ دی قسم ہے او دستار پہن کے حسین ایڈا سونا پہ لگے انج لگے جی میں کربلا دا دولا نہیں جی میں شب اسرا دا دولا معراج کرن چلے آئے امام علی مقام سج سجا کے ٹرے شاور نال پیار کیتا خیمے اچ کوہرام مچ گیا حضرت زینب فرما دیا وے آن محمد وے اٹھو مامو ٹر چلے جے وہ کوئی مامو نو روک لو او ویکھو بہار ٹر چلی جے حضرت سہد یدا ام رباب کہہ دیا نے اصغر پترا کدرے قبراں چ بول تے بابا نو روک لے بی بی شہر
بانو کہہ دیا زین العابدین بے بیمار پترا اٹھ جاندی واری بابا نو روک لے حضرت فروا کہہ دیا نے وے قاسم پترا چاچو ٹر چلے نہیں جاندی واری چاچو نو روک لے ساریاں ماما روک کہہ دیا وے پترو اٹھو وے کوئی حسین نو روک لو ساری کائنات بہار نہ لے چلے میرے امام ٹرے خیمت کو حرام مچ گیا چیخان دی آواز آ رہی میری ملت نوجوانوں نوراں بھی رون لگ پئیاں فرشتے بھی رون لگ پے خیمے جو انج نکلے جی میں جسم جو روح نکل جاندی ہے میرے امام خیمے جو باہر آئے سواری تے آ کے بیٹھے سواری ٹر دی نہیں فرمایا کیوں نہیں ٹرتا صبح دا لاشاں چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا میرے بعد کوئی سوار نہیں آوے گا کوئی سوار نہیں آوے گا تھوڑا مڑ مڑ کے خیمے بل بیخ دے لوگوں کو لے جا پھٹ جان دے میرے امام نے جڑے ویلے خیمے بل مڑ کے بیکھے آؤ نکی جی سکینہ نے پردے جو ہاتھ جوڑے تے رو کے پیاخ دیئے میں گوڑیا اجے نہ جاویں اجے تے میں بابا رج کے بیکھئی نہیں میرا چاچایا پاس لگے گیا نہیں آیا میرا ویر اکبر بھی نہیں آیا اجے تے قاسم بھی نہیں آیا پھر نہ جاویں میرے کلوں بابا بغیر نہیں دیا جانو میرے امام نے سواری تو نیچے آؤ کہ سکینہ نو سینے نہ لا لے آؤ فرمایا سکینہ ندیے چھپ کر جاؤں جو نہیں خریدا سکینہ لگے نکے ہاتھی جوڑ لے کہن لگی بابا پردے ساموچ لیا کے دیاں نال بھی انجن نہیں خریدا کہن لگی بابا نام جایا جائے فرمایا سکینہ نی بیٹی میں تیرے لی پانی لے کے آنا سکینہ گھوٹے کے جب ہمارے لے آؤ کہن لگی بابا چاچا عباس پانی لین کے نہیں آئے بابا نہ ہو جائے میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی فرمایا بیٹی سکینہ رونا کہن لگی بابا کنوں اکھاں گی میں رواں گی چھپ کون کرائے گا مدینے کدے نال جاواں گی کدے سینے تے سویا کراں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں کہن لگی امی نال اصغر سودا ہے فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے نی کربلا دے قانون بدل گئے نہیں انہوں تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سوئے گا نکے نکے ہاتھ جوڑ کے کہن لگی بابا یہ جانا ضروری ہے جاندیاں دس جو یتیم کنوں آخ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیموں چلی ہے فرمایا نہیں بیٹی سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم ہو جاندائی سکینہ گھوٹے کے جب ہمارے لے آؤ کہن لگی بابا میں نو یتیم نہ کریا جائے بابا میں یتیم نہیں بننا بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں بابا یتیم نکران جو بیٹھے روندے ہیں بابا یتیم دیوارہ نہ لگ کے روندے ہیں بابا یتیم نہ کرے آؤ جائے او دیاں والے ہوں آج بھی کوئی بھائی اپنی بہن چھڑکوار دے میں تے بڑے راجہ باپ کہندہ ہے اوہ جھڑکا نہ مارو تو آڈا کچھ نہیں کھاندی یہ دبیوں یہ جے جوندہ ہے اس ویلے دھیاں دے مون بد جاندے نہیں اے بڑی تے دیاڑے گزرے نہیں بچی پاویں چھوٹی ہوئے یا جوانے ہوئے ایتے ویران کلوں کپڑے نہیں مانگ دیاں اے بڑے رے پیوان کلوں مانگ دیاں نہیں کہہ دیاں نے بابا منوں کپڑے لے دیں کیونکہ بیٹیاں نو پتہ ہے ویر انکار کر لیں دے پر باپ بیٹیاں نو انکار نہیں کر دے اور نکی جی سکینہ ہاتھ جوڑ کے کھڑی ہے کہن لگی بابا یتیم نہ کرے آجے میرے امام روئی جا رہے کہن لگی بابا
جنہ دھیاں دے باپ مر جان او تے ویراں کھلے ہوندیاں نے میں کتھے جاواں میرے ویر بھی ٹر گئے نے میرے امام نے فرمایا زینب باہر آؤ سکینہ نو خیمے چلے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ دینو کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ کہن لگی پھپھی اماں دو گڑیاں بابا ویخ لین دیں تھوڑی دیر دے بہت تینو ویر نہیں لبنا مینو بابا نہیں لبنا سیدہ دینو کھچ کے سینے نہ لے اتارے آؤ اوہ نوجوانو سویرے کماتے جاندے ہو بچے لتانو چمڑ دینے ماما کھچ کے اتار دیاں بچے چیخا مار دینے ساڑھے بچے نو پتہ ہوں دے شام ویلے بابا آ جانے او کی میں روئی ہوئے گی جنہوں پتہ بابا ٹھر کے مڑے ہونا کوئی نہیں سیدہ سکینہ رو کے کہندیاں بابا بابا یہ جنہ جایا جے نالے رو کے کہندیاں ہونے اشالہ مرننا وہ ویر کسے آیا دیں کہ نہ ہون نماوانیاں بیناوان جس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا اے ویر ویران دیں وہ دردی ہوں دیں اے ویر ویران دیاں باواں اے باپ سران دیں وہ تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں کچھ کسے ہو سکلوں جی دا باپ ٹر گیا جنہوں یتیمی دے داغ لگ گئے نے میرے امام سکینہ نو روندیاں چھڑ کے کربلا دے میدان وال جا رہے نالے آسمان وال ویکھے آؤ فرما دینے جنہ دکھاں وچ او دل پر راضی اس سکھیوں نا تو بارے دکھ قبول محمد بشاؤ کہ راضی رہن پیارے نوجوانوں جڑے بلے امام اپنے خیمے چو بارے آئی ابن سعد نے اکھے نو تیر مارو نوجوانوں کوئی یزیدی قریب نہ آوے میرے امام نے تلوار بھی چلائی نوجوانوں سارے غم لے کے تلوار چلان دے رہے کئی سنگڑے اینا یزیدیاں نو واسلے جہنم کیتا میرے امام دے جڑے بلے سینے تے تیر لگے آخری بیلا گھوڑے تو زمین والے ہون لگے آپ نے رو کے خیمے والے بیکھے آؤ شمر کہن لگا صبح دا رویا ہو نہیں حسین ہن کیوں پیارو نہ ہے فرمایا او ظالموں اکبر نے ڈگ دیا میں نو آواز ماری قاسم نے ڈگ دیا میں نو آواز ماری عباس نے ڈگ دیا میں نو آواز ماری اور لانتیوں میں کنو آواز دیواں میرے خیمے خالی کر چھوڑے جائیں اس ویلے امام زمین والے ہون لگے ایک سفید رنگ دی جھولی ظاہر ہوئی نالے آواز آئی آجا بے پردیسی پتراؤں وے میں چھک لواں بچے جھولی شالا جان دوزخ نو سارے جنہ لاش مٹی بچ رو لی پھر سارا بدن حسین سخیداؤں اے تیران نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا
حسین سخی دا تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا شیر پر والے ہو شمر آکے سینے تے بیٹھا تے ایسا کر کے انہیں تلوار اٹھائی فرمایا اپنے ذرا سینے تو کپڑا ہٹا انہیں کپڑا ہٹایا ادھے جسم تے برس دے نشان سے پھل بیری دے نشان سفید نشان امام حسین ویخ کے مسکرا شمر کہنے لگا میں تیری گردن اتارا لگا تو مسکرا رہے ہیں امام حسین نے فرمایا آخری ویلہ ہے پر ایک باری پھر پاک ہو گیا میرا نانا سچائی نبی کہنے لگا کیویں فرمایا ایک باری نانا جان نے فرمایا سی میں ویکھ رہا ایک چت قبر رنگ دا دو رنگ دا کتا میری آل دے خون جو منہ پہ مار دے فرمایا ہن تو میرے خون دے وچ اپنا منہ ڈبو رہے ہیں آپ نے فرمایا میں تیرے سینے تو کپڑا ہٹا کے چک کے تیرے جسم تے دو طرح دے نشان نے کالے تے سفید وہ کتا تو ہی ہے جڑا محمد دی آل دے خون جو منہ مارے گا شمر نو غصہ آیا اس لامتی نے اپنی تلوار دا بار کر کے امام حسین دا سر اقدس اتار کے نیزے دی نوک تے لٹکایا وہ سمجھ رہے سن اسی حسین دا سر چھکان آیا پر نیزے دیاں نوکاں تے چوکے تے آپ ہی اچھا کر کے لے جا رہے ہیں حسین نے دسیا میں کر بھی سر بلند ساں آج بھی سر بلندہ گرامی قدر حضرات کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کے نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول قرآن مجید فرقان حبیبی آیت مبارکہ پڑھنے دے شرف حاصل کتاب اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ فرمایا اسی تو ہنو ضرور آزماواں گے اللہ کریم نے فرمایا کہ بندیا میں تینوں 5 طریقیاں نال آزماواں گا میں تیرے کل 5 امتحان لواں گا وہ امتحان کیڑے نے فرمایا من الخوف والجوع فرمایا کدے میں تینوں خوف دا پیپر تے پرچہ دے کے آزماواں گا کدے میں تینوں بھوک دا پرچہ دے کے آزماواں گا وَنَقْشِ مِنَ الْأَمْوَالِ فرمایا تیرے مال جو گھاٹا پا کے آزماواں گا والانفس فرمایا کدے تیری جان لے کے آدماواں گا والثمرات کدے تیرا پھل یعنی تیری اولاد لے کے آدماواں گا اور جے تو انہا امتحانہ چھ پاس ہو جائیں فرمایا ببشر الصابرین پھر بشارت تے مبارک ہوئے صبر والے الذین اذا اصابتہم مصیبہ فرمایا او صبر والے جنت مصیبت نازل ہو جائے قالوا انا للہ و انا الیہ راجعون وہ کہندے نے کہ اسی آئے بھی اللہ دی طرف سلطان دے جانا بھی اللہ دی طرف گرامی قدر حضرات اس آیت نو سامنے رکھیے تے کربلا چ کھلوتے امام حسین دے کردار اللہ ہر انسان تو 5 امتحان لیندے کدے خوف کدے بھوک کدے مال چکھاٹا کدے جان تے کدے اولاد لے کے مگر اللہ کریم کسی انسان کی طاقت تو زیادہ ادھے تے کدے بوجھ نہیں ڈالتا 5 امتحان اللہ نے کدے کسی انسان تے اکٹھے نازل نہیں کیتے پرواہ کربلا والیو 5 امتحان کٹھے کربلا دے میدان وچ 7 محرم دی فجر ویلے آ گئے حسین نے 10 محرم دی اثر نہیں ہوندی تھی سارے حل کر کے بخار کیونکہ انہیں ٹویشن مصطفیٰ تو پڑھی سی انہیں تربیت مصطفیٰ تو لئی انسان ساری زندگی ان امتحانہ دا مقابلہ کر دے کچھ پاس ہوندے نے کچھ فیل ہو جاندے اور 7 محرم دی فجر ویلے سارے امتحان کٹھے ہی آگے انہیں 10 محرم دی اثر نہیں ہون دیتی فرسٹ ڈویژن چ سارے امتحان پاس کر لے تے اللہ نے بشارت دیتی فرمایا وبشر الصابرین فرمایا جڑے صبر کرنے والے نے انہاں تے بشارت ہوے نوجوانوں اللہ نے صابرین دا قرآن چ انعام دا ذکر فرمایا تو ارشاد فرمایا انما یوفى الصابرون اجرهم بغیر حساب اللہ فرمانا ہے کہ نماز دا حساب دے وچ
اجر دیتا جائے گا روزے دا کسے حساب کتاب نال اجر دیتا جائے گا حج دا کسے حساب کتاب نال اجر دیتا جاوے گا مگر جب صبر دی واری آئی نا تے فرمایا اجرہم بغیر حساب اللہ فرماندا جڑا صبر کرے انہوں بغیر حساب دے اجر دیتا جائے گا اور یار جڑا صبر کر جائے انہوں تے رب بغیر حساب اجر دے وے تے جڑا کربلا دے میدان چ صبر ہی بے حساب کر جاوے جڑا صبر ہی بے حساب کر جائے اس حسین دے اجر دیاں گنتیاں کون کرے کون کرے اس حسین دے اجر دیاں گنتیاں گرامی قدر حضرات کربلا دے میدان چ کیڑا امتحان ہے جڑا امام حسین نے پاس نہیں کیتا مدینہ چھڑ کے تے کربلا آمن دا غم نوجوانوں اسی حج سے جائیے اسی عمرہ کرن واسطے جائیے تے 10 دن مدینے گزار کے آئیے تے ساڈے کول مدینہ چھڑیا نہیں جاندا لوگ واپس ہی رو کے تے گنبد خضرا ول ویکھدے نے تے رو کے عرضہ کردے نے یا رسول اللہ پتہ نہیں مڑ آونا کہ نہیں آونا سونیا حاضری قبول کرے آجے یا رسول اللہ جلدی بلا لے آجے یار اسی 10 دن مدینے رہے آئیے ساڑھے کل مدینہ نہیں چھڑیا جاندہ اور جنہیں زندگی دے 56 سال مدینے گزارے ہون تے نانے دے کلیاں تے بیٹھ کے جنہیں 55 مدینے گزارے ہوئے جدہ نانا مصطفیٰ مدینے ہوئے جدی ماں زہرہ مدینے ہوئے جدہ ویر حسن مدینے ہوئے اور جدی کل کائنات مدینے ہوئے اس حسین نے کمیں مدینہ چھڑے ہوئے گا تو کربلا تک آن دا غم مدینہ چھوڑن دا غم پتران دے جامن دا غم بھانجے تے بتیجے دے جامن دا غم نوجوانوں نکی جی سکینہ دے رومن دا غم کیڑا غم میں جڑا اس ویلے حسین دے سینے چ نہیں پرواز صابرین دے امام میں تیری عظمت تو صدقے جاواں